फ्रैक्शन रिड्यूस कई फ्रैक्शन रिड्यूस कई रगड़ो कमाई लुब्रिकेशन सिस्टम से कर कई रगड़ो कमाई ठीक है तेरे मखन फ्यूल भी आप विल ही कर द जैसे हम तो पागल माने पूरे का ना हाँ आई क्या मुंडों भी हुई जरा मेन कंपोनेंट कमी हो दे आयल पंप कमी हो दे आयल पंप से कार कहीं आयल पंप से कार कहीं आयल पंप कहीं सप्लाई कहीं जता ना द क्रिंग केस ना या द आयल सम ना द इंजनो मूवेबल पार्ट्स सदा पारा लुब्रिकेशन दा पारा सदा पारा कुता तो ख्याल इकड़ी अक्सर मुंदे कुर्बाने के दा सारे वगैरह दे लेउ कना देख पदे घुटना के चक्कर लेता शुनल ते गयो लाड़ा वन करते दा दम पख पख की हुमी सही दा जे कले इंसान बूढ़ा शी दा लुब्रिकेशन पके खत्म शी बेच पासिम ना घुटने बोल सर पर हरा टकराई ने बखोई दल दू पासी दी नशी बोले चा लुब्रिकेशन पके खत्म शी یا کم شی یا نہ جوړی نو بخپا کم چې کم نه قدرتي لوبریکیشن نو ویخه د جلدین مېس کې بلوبریکیشن خامخې چې نه دی با درد ته ها یو ورته چې ټکرای وی کنه درد بکی आवाज بکی بقاعده کړه سار आवाज بکی الهکه پوهیږي ها دې څه وای البوم چې مونږ وایو پسې مونږ وایو آیلو فلټر Oil filter say why the oil filter removes contamination from the engine oil. Oil filter say kar kai the contamination lar kai jaisa na remove kai the engine oil na such as metallic particles or kam metal particles bhi kam matlab engine piston bara ka ta ki crank shaft ta bhi kam jai kya ka us pan ya silver ho gaya aluminium ka chrai na ga jaise kai aga engine tan pri And keep the engine oil clean or engine oil safa sati. It contains a check valve. Padhi kyo check valve hum lege dili. Number 4 tha sohu re. Number 4 se kamne na thay shere. Check valve. It contains a check valve to keep oil in the filter while the engine is stop. This way, the body ki check valve lagi didi sada bara kuchare engine stop hum shi che oil filter na kam che oil filter ta oil lagali che aga wapas ho baro lar na shi wale what is sada sada pa khyal wale sada makhna mobile pa jamu wale sada sahi da سر جی انجن سٹارٹ سٹارٹ شو موبل ولی انجن خراب ہی رنگ سے خراب ہے الا کیسا وجہ تھا چلو سر جی جی میں سا تو مسعود تھا وجہ تھا الفلٹر مون آئل نٹک کولے ساتھ میں جی دا وجہ سدا بارول موبل واپس موبل بارول نہ کرے Thank you.
ڈیلے کی جے کنے انجن سٹارٹ شو آئل فلٹر دا کی گی دیکھا چھ انجن سٹارٹ شو ایک دم ایکسلریشن نہ شور کولے ایک دم ایکسلریٹر ور کے نا پارٹس کی لوبریکیشن ریٹ کم ہوئی نا بر احراس 30 سیکنڈ یا 20 سیکنڈ یا 15 سیکنڈ ہو بل طرح او مگلیش نا جتا پیور سٹارٹ کیس لیٹر ور کے بعد ہم مرض پدرے مرض جس طرح روٹین دا جڑوشی نا بس داگی نے لائف کم شی کم بشی کنا کنا سنا دمی جی با اولے با کنا دیکھا چھتا دا غیر سارا مس بیہیوئر کے انجن سارا مس بیہیوئر کے خبر پوئی گئے نا پا دے وجہ انجنیرز چھ کم دی مکینکل انجنیرز دے پارٹس کی یو چھ کوال لگولی دی چھ اگر تا آل خورات لی شی واپس ہو واپس تیو تیم شی خوڑیر کم کم بوزی پا کلیارا کلیارا بوزی لیکن مطلب سبا سار چھ سٹارٹ کے نندنو بگی چھ آو خبر پوئی گئے ہاں سوئی It contain a check coil. آسان انگلش تے کنا انگلش آسان دے اٹک اٹک مگر اس دے کی کنا ہاں It contain a check coil to keep oil in the filter. پدی کی او check coil لگی دلی contain مطلب اغا لری چ اغا It contain a filter لری سل لری check coil لری زم موبائل لرم I contain I phone یا I contain mobile میرے پاس میں نو موبائل لرم خبر پوئی گئے ہاں اٹ کنٹین اے چیک کوائل ٹو کیپ آئل ان دا فلٹر چپا فلٹر کی آئل موجود بھی وائل دا انجن از سٹاپ موبائل کی الگ وائل دا انجن از سٹاپ کلے انجن ولا رہے دس از سو دا فلٹر الویز کنٹین آئل نہ پدی وجہ باندھے پر فلٹر کی ہمیشہ آئل وی وین دا انجن از سٹارٹڈ چکل نیکسٹ انجن ہوگا سٹارٹ کو خبر پوئی گئے It can also contains a relief valve. Now, the relief valve hum lagi rahi to allow oil to be transmitted to engine when the filter is choked up. Padhi ki rakam chida char number da number de char number. Aso gore a spring chale gide de pake. Padhi ki relief valve hum sta kochare kam chida do number element te do number filter a kata da kana kochare da choke chida black hum shi. Nacha oil razi nagawa filter shlai na ادری گی منا اب چکوال باندھے بائی پاس کی گی سب کی گی چکوال باندھے بائی پاس کی گی انجن تبزی ہو فلٹر کی گی منا انجن تبزی ہو فلٹر کی گی منا نہ دے تم سو آئیو ریلیف وال ورتا وایو سو ورتا وایو یو پکی چکوال لے بل پکی ریلیف وال لے خدیا سے ہوئی An oil filter is a periodic replacement part. کم جو oil filter دے دا مون periodic مطلب جو خاص مدت تا پارا دے مون سادہ گکڑی دا گنا پاس دے مون سکو replace کو ہا and must be replaced or must be replaced مطلب خامخا چینج کول پکار ہوئی as an assembly at the prescribed mileage دا چکم خپل mileage دے دا گے مطابق دے خامخا لگو اس موبلائل لی 3000 کلومیٹر پس ساگا بدلول پکاری یا شپنگ میاشتے پس بدلول لیکن مطلب بس ما گاڑی کی موبیل نہیں ہوا چول دا سنا چھ بدرے کال دیو لاڑی اوتری کال پاس مفاتی ہما نے موبیل چول نا بچو پر ڈبی ندی کولو شو نا تا سیلر کو مدد اخپل بیا رو کی نکل دا اس کم دغه دغه اخپل اگر کم تی دای کوالٹی دا اگر رو سکی کی دا شان دا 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 ٹوب نے دا سیکل دا ٹوب دی دا موٹر سیکل دا ٹوب کم تی ٹیر کی دا ٹوب دی دا چھ گوتے نہ کولو کنا با دے اتھ چپروتی با دے خراب اخپل کی نکل دی لیکن سنگا چھ چپس دی کنا لیز وغیرہ دی دی کہ خپل ہوا ہوندی گی ہوا نہیں دی دی خپل یو خاص دغه ور کړی چې دا د خرابی گی نه نگا یو مې شم پرتی پای گنه خرابی هو جو ګلو دی کړو سوال یې ورل چې پړو وای خبر اپ وای ها نمبر 1 ته چیک وال نمبر 2 دی ایلیمنٹ کم ایلیمنٹ اګه تا چې دا فلٹر کې نمبر 3 دی کیسه کیسه مطلب دای کو چا دی ریلیف وال ان دو کو Yeah.
آئل پریشر وارننگ لائٹ یا آئل پریشر آف گیج دس ڈیوائس دا پرزا وانس مطلب شہنوان نہیں یادوں کا شہنوان نہیں یادوں وان مطلب خبردار کرنا میں تمہیں وارننگ دیتا ہوں بتا خبردار کوم خبر پوئے گی تا پویم کو رسم چھا پوشا This device wants دایو پردا مم خبردار کئی دا ڈرائیور سوک ڈرائیور خبردار کئی ویدر آر ناٹ دا آئل پریشر ڈیٹ از جنریٹڈ بائی دا آئل پمپ شیرا کم پریشر سے جنریٹ کی گی پا آئل پمپ پر ذریعہ باندھے اینڈ سپلائیڈ ٹو ویریس ایریاز ان دا از نارمل شیرا اگر نارمل لی تو ندی ویدر آر ناٹ ویدر سے آیا دی یا ویدر مطلب آیا This device warns the driver. The device خبردار کی driver whether or not آیا چی تیلو pressure the oil pressure کم دی اغاشتا کیا نشتا That is generated کم pressure چی generate شی by the oil pump دریا and supplied to the various areas or supply کی گی various areas تا of the engine is normal or not چیر دا اگر normal لا او کون دا خبر پوی نمبر 3 نمبر ڈیزائن تو ورے 3 نمبر ڈیزائن تو ورے ڈائریکٹ تا تا نمبر لائک فول پلیس دا بس میٹر کو دا دے دی یار ہا تان دے شیرکو
And all pressure switch, one number, all pressure switch, one number of origin. That's a car in that language. Two number check on the combination meters. The way check on the speed carry, the engine speed carry, the garage speed carry, latuna carry, the fuel gas carry, garmage gas carry. Gora, the 70 at the mobile speed meter. څه ورته وایي او د سره سپیډ خي خبره کوي عادي وته دي کړي دي کمبینیشن میټر ورته ولې وایي چې هغه د یو نه سیوا د دوه نه دوه یا دوه نه سیوا سونه مت خي کمباین خي کمباین یو ځای په دې وجه وته وایي کمبینیشن میټر ښه نمبر 3 دی آی پریشر وارننګ لایټ پس میټر کې لګی دي سور لایټ ښه سور لایټ مطلب چې دا خطر لري راځي چې کوم ریډ لایټ کې نه دا خطرې لایټ کې تا خبره پوي خطر دا کنه چې څنګه دا کوم دا شو هټا ونه کوي آی پریشر وارننګ لایټ انډیکیټس ان ابنورمل کنډیشن لو آی پریشر بای الیمینیټینګ ا وارننګ لایټ چې دا لایټ کې لګی دی او انجن سٹارټ دا لګی دی نه بیا خطر دا چې کله مو سوچ انګو انجن نه سٹارټ او دچ لګی دی اټس مینز سسٹم نارمل دی کار کوي او چکه دا سٹارټ شي او دا لایټ بیا لګی دی چې بند نشي اټس مینز ګاډي کی لوبریکیشن سسٹم کې مسئله ده دلته باندې دل پکار دی ها دلته باندې دل پکار دی سردا پای کوم څه کول پاره دی چې جی جی اړ یې څنګه بند کر لے کے سنسر دے وایو کنه وایو وسه وایو اوس وایو کنه وتا واس خیمه تا ها ان آئل پریشر سوئچ ان آئل پریشر سوئچ بریکٹ کته سی لیکلی دی سنسر دے ها دشه دے ان آئل پریشر سوئچ پکم کڈی گیری کی راجی سنسر دے ان دا آئل پیسج مانیٹر In the oil passage monitor the state of the oil pressure. This is the case of the mobile. What is the case of the oil? The oil. The oil is the case of the oil. What is the case of the oil? Monitor the state of the oil pressure. The oil pressure is the same. And alert. And alert is the case of the driver on the combination meter. The combination meter is the alert. What is the driver? If the oil pressure does not increase after the engine has been started ko chali oil pressure sewa nahi after the engine started chikale engine starts pasan alfas ke matlab se de ki da oil pressure switch chikane da kar da di chikale engine start shi ne de engine ki da mobile pa la rakhe lagi de li kam ta chum oil gel release wayu to wayu oil gel release ke lagi de li na pakara se da pressure da tam pata lagi de ne jagane pressure detect ki نہ پس میٹر کے لائٹ بند او جنہ پریشر نہیں دے بچے گندے لگی تیری دے سے کہی تھی الرٹ جاری کی سے کہی الرٹ جاری کی چہرہ لگا سنگا چے مطلب بس دا زاگر بیٹری ختم ہی نہ موبائل نہ مو تے الرٹ رہ گیا کہ بیٹری لو برابر پئی یا کہ میٹر تمو سو یس بی واچ وائرس وغیرہ دا چے مو تے ویلے کہ مالویئر ڈیٹیکٹڈ ہے نا سے مسئلہ رہی دا کہ دے سے کہی آئل پریشر سوئچ دے دا آئل پریشر ڈیٹیکٹ کئی تپوس پکې کوي نه پوي ډېر اسان دي صرف تھیوري ده ها ټیکنیکل پکې نشته ټیکنیکل څه نه مو ویلې دي لوبریکیشن دا فیول سیستم او اګنیشن سیستم چې موږ په دې د لوبریکیشن ختم کوو پسې چې کم نه در ختم کوو کولینګ نو انجن ختم شو او پسې بریک ته ویل الایمنت چې دا موږ ختم کوو غنه نو پس په دوباره په اګنیشن په دغه راځي په فیول سیستم باندې لکه چې مین سیس انجن دی ها پایښ ودارو کې مزدکی سر تاسو چوب بک کیږي ها او کنه
د دې کوډ با نه راځي د دې کوډ با اوره اوس به وګورو خیال کوډه به کار نه راځي عجیب هغه مخه راځي عجیب اوره که صبره کو سهورو ها ډایرکټ لایټ راغلی هغه دا ډیشبورډ مو پېژندو کنه دا لایټ ته ښکاری هم چې هغه بروانې نیټ دی بیا دا چې کنه دې کې دا ډایګرام تاسو وګورئ دی کوم ته راوخه یو تارې ارتي او یو چې کوم نن تلې دا غتا ګرام لایټ پر اړه ته ډایرکټ تلې ګرام لایټ او ارته دا ال پريشر سوئچ پر دریا تلې دیکھو شو تار دیتا راغلے دیکھا نا او دیتا یو تار راغلے دی یو تار دیکھا نا سنجھے کرے دا ٹپ دا بوشی دا ارد ختم شی اس ارد بحال لے سنجھے کرے دا دا بوشی